صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ سرکی کلام مدینے کی شان ہے، بہت ہی انشاءاللہ لطف آسی کلام کو سن کے۔ ہے داغ سینے ہووے گھر مدینے، ہے داغ سینے ہووے گھر مدینے، جیوا مدینے جیوا مدینے ونجا بر مدینے، ہے داغ سینے ہووے گھر مدینے، ہے داغ سینے ہووے گھر مدینے، جیوا مدینے ونجا بر مدینے، ہے داغ سینے روزے نبی دے بو بو بغارا، روزے نبی دے اللہ تعالیٰ بسار کو اپنے حبیب دے درد با ادب حاضر نصیب فرماوے۔ جڑے ویلے بندہ روزے دے سامنے ویندا ہے، اتھے دے روڑ نہیں آندا، پر جڑے ویلے اون طیبہ دے سامنے، مدینہ طیبہ دے سامنے عاشق دی اکھ لگ دیئے نیر وائے بودن۔ میں زیادہ لمبے نہیں کرے دا، شیر بڑھدا پیا توجہ نال سماعت فرمے سو۔ روزے نبی دے بو بو باغارا، پر نور دس دیا اندر مزارا، پر نور دس دیا اندر مزارا، روزے نبی دے بو بو بہارا، پر نور دس دیا اندر بازارا، ابو بکر مدینے ہے عمر مدینے، ابو بکر مدینے ہے عمر مدینے، جیوا مدینے ونجا مر مدینے، داغ سینے آئے ہائے مولا دے در دے، آئے ہائے منگدا دعائی، مولا دے در دے کیا دعائی منگدا، یا اللہ جیوے اپنے دردی حاضری نصیب فرمائیے، جیوے محبوب دے دردی حاضری نصیب فرمائیے۔ عاشق مکے دے اندر طواف بھی ودا کرے دے، طواف ہی کرے دا بدے، تے دل آرزو بھی کی تھی بدائے، یا اللہ اپنے گھر دا دیدار نصیب کرائی، اپنے محبوب دے گھر دی حاضری نصیب۔ عاشق دعا پیا منگدا ہے، یا اللہ میں کو اپنے حبیب دے روزے دی بھی زیارت نصیب فرما، اپنے گھر دی زیارت نصیب فرمائیے، یا اللہ سب کو اپنے محبوب دے گھر دی بھی حاضر نصیب فرما۔ مولا دے در دے منگدا دعائی، مولا دے در دے منگدا دعائی، سونا دکھا جا سونا ہو جا، سونا دکھا جا سونا ہو جائی،
اڈ جھولی بہانا اڈ جھولی بہانا منہ کر مدینے جیوا مدینے پنجا مر مدینے ہے تاج سے سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ بہو ہی پیارا شیر بہو ہی مزہ سی توجہ نہ سماج پر میرا پہلا مزار جنت بقیدہ سونا حسن ہے لال علی سونا پہلا مزار جنت بقیدہ سونا حسن ہے لال علی دا جے کچا کھڑایا جے کچا کھڑایا سرور مدینے عثمان سیدی بہو جا پیاری حضرت عثمان ذوالنورین آپ دا لگا بے کیونکہ نبی سیدیاں دو بیٹیاں دو شہزادیاں حضرت عثمان غنی ذوالنورین دو نور والے کیوں ہیں ای وجہ واسطے کہ نبی سیدیاں دو شہزادیاں اپنے گھر موجود عثمان سیدی بہت جا پیاری زیارت کرے دی خلقت ہے ساری زیارت کرے دی خلقت ہے ساری جیوا جنت بقیدہ منظر مدینے جیوا مدینے بجا پر مدینے گے تاج سی بڑ سگ مدینے جکدیاں کچھ آئے آئے یا اللہ مدینے دے کندھا کو چما اتھو دے رہن والے دے چھتیاں کو بھی چما ایک فقیرئی ایک عاشقئی اپنا او کتے دے پیر بیٹھا چمدہ ہے دیوانہ بھی کہندہ ہے دو جہالہ دا سردار اوے او مدینے والے دا دیوانہ ہے کسے پوچھا ہوئے پاگلا کتے دے پیر بیٹھا کیوں چمدہ ہے او آدھا یار ناراض نہیں ہوگنا ایک کتا کدے کدے مدینے دے گلیاں دے وچ گزردا ہے ای وجہ واسطے دے پیر بیٹھا چمدا میرے پیر اس لائق کوئی نہیں کہ میں مدینے دے گلیاں دے اندر اپنے پیر گھماواں میں دا گناہگارا عاشق دی گل سنو او آدھا یار اے کتا کدی کدی مدینے دے گلیاں دے وچوں گزردا ہے میں دے پیر تو بیٹھا چمدا اے مدینے دے گلیاں دے وچوں ہو کے آندے عاشق دیا لکھدا ہے بڑ سگ مدینے دے کندھا کو چما خاک تے اکرم اتھا مالک سما مدینے اندر جلے والا بندہ ستا بھی آندا ہے کیا ہی لطف سی
کیا ہی نظارہ ہو سی جڑا مدینے دے فرش دے ستا بھی ہے خاک تے اکرم اتھا مالک سما خاک تے اکرم ہوئے سر مدینے ہے تاگ سینے ہوئے گھر مدینے ہے تاگ سینے